پیغمبر دی ذات برکتاں والی، پیغمبر دی بات برکتاں والی، پیغمبر دا لعاب برکتاں والا، پیغمبر دے ہاتھ برکتاں والے، پیغمبر دا انگ انگ تے لوں لوں برکتاں والا، میرے پیغمبر دا وجود اینیاں برکتاں والا، اینیاں برکتاں والا کہ جدوں کوئی بیمار ہوندا کسے ہسپتال جان دی ضرورت نہیں، کسے ڈاکٹر کو دوائی لے آن دی ضرورت نہیں، بس محبوب پیغمبر دے وال پانی چ پیوں کے پی لو، اللہ شفا عطا کر دیں گے۔ حضرت ابو طلحہ رضی اللہ تعالیٰ عنہ نو بلایا گیا، آپ نے کچھ وال حضرت ابو طلحہ رضی اللہ تعالیٰ عنہ دے حوالے کر دیتے، کچھ نائی نے للہ تے کچھ حضرت ابو طلحہ نے للہ۔ معلوم ہوندا کہ انہوں نے پہلے ہی آرڈر بک کروایا سی، محبوب جدو تسی اپنے وال اترواؤ گے نا تھوڑے کو مینوں ہی دے دیا جی۔ صحابہ کردے کی سن انہاں والاں دا پتہ جے کی کردے سن؟ حضرت ام سلمہ رضی اللہ تعالی نے بھی آپ دے وال محفوظ کر کے اپنے کول رکھے سن، تے جدوں کوئی بندہ بیمار ہوندا سی نا محلے چ تے آندا سی ام سلمہ دے کر لگا جا، تے کی کری؟ پانی دا پیالہ ایک نال لے جائے، اے بیمار پانی دا پیالہ لے جاندا۔ حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہا پیغمبر دے وال اس پانی دے اندر ڈوب کے باہر کڈ لیندیاں تے اے پانی بیمار بندے نو پلایا جاندا، اللہ شفا عطا کر دیندے۔ بسم اللہ الرحمن الرحیم وما کان اللہ لیعذبہم وانت فیہم وما کان اللہ معذبہم وہم یستغفرون۔ اج دی اس مختصر ملاقات دے اندر میں تساں احباب دے سامنے برکات مصطفیٰ دے حوالے نال چند گزارشات تساں احباب دے گوش گزار کراں گا۔ اللہ حق اور سچ بیان کرن دی توفیق نصیب فرمائے۔ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دیاں برکات اس قدر زیادہ نے کہ آپ جدروں دی گزردے گئے نے رنگ لگاندے گئے نے، بلکہ آپ دا وجود اطہر سارے دا سارا سراپا رحمت اور سراپا برکت ہے۔ انج سمجھ لو کہ آپ دیاں زلفاں بھی برکت والیاں، آپ دے ہاتھ بھی برکت والے، آپ دا لعاب بھی برکت والا، آپ دا چلنا بھی برکت والا، آپ دا آرام کرنا بھی برکت والا، پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا سینہ بھی برکت والا تے آپ دا پسینہ بھی برکت والا، نبی علیہ الصلوۃ والسلام دا پسینہ بھی برکت والا تے آپ دا مدینہ بھی برکت والا، گویا کہ انگ انگ لوں لوں برکت والا، آپ دی ذات برکت والی، آپ دی بات برکت والی، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا پورا وجود برکت والا، صرف وجود ہی نہیں بلکہ آپ دی موجودگی بھی برکت والی، پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا وجود بھی برکت والا، موجودگی بھی برکت والی، اور ایتھے ہی بس نہیں، آپ دی موجودگی نے برکتاں دے فیض اس قدر اگے پہنچائے کہ فرمایا کہ جن نے آپ دے وجود نو ایک واری تک لیا او دا وجود بھی برکت والا بن گیا، جن نے آپ دے چہرہ پن اروار نو تکیا ویکھیا، اللہ دی ذات نے او دے وجود نو بھی برکتاں والا بنا دیتا ہے، او دی موجودگی نو بھی برکتاں والا بنا دیتا ہے۔ کس طرح کہ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام جس جنگ دے اندر شرکت فرماندے نے او جنگ کدی ہاری جا سکدی نہیں، اس جنگ دے اندر کدی مسلماناں نو شکست نہیں ہوئے گی بلکہ اللہ فتح دے نال ہم کنار فرمان گے، لیکن آپ دی موجودگی برکتاں والی ہے نا، اسی طرح جن نے آپ دے وجود نو تک لیا اللہ نے انہاں دی موجودگی بھی برکتاں والی بنا دیتی ہے۔ پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے ایک وقت آئے گا میں دنیا تے نہیں رواں گا، کفر اسلام دی جنگ ہوئے گی، سوال کیتا جائے گا کیا تہاڈے اندر ایسا بندہ موجود ہے جن نے نبی دے وجود نو تکیا ہے، جن نے نبی دے چہرے نو تکیا؟ جواب ملے گا ہاں موجود ہے۔ آپ فرماندے نے
اللہ دی ذات او دی موجودگی دی وجہ تو فتح عطا کر دے. آپ دی موجودگی دیا برکتاں نے تے اس قدر اگے فیض پہنچایا. اور ایتھے ہی بس نہیں، پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے ایک وقت آئے گا کہ او لوگ بھی دنیا تو ٹر جان گے جنہاں نے میرے وجود نو تکیا، او بھی دنیا تو رخصت ہو جان گے. اونا تو بعد جڑے آن گے نا پھر کفر اسلام دی جنگ ہوئے گی. سوال کیتا جائے گا کیا تواڈے اندر ایسا بندہ موجود ہے جن نے ایسے بندے نو تکیا جن نے پیغمبر دے وجود نو تکیا؟ مراد تابی موجود ہے؟ جواب ملے گا ہاں جی موجود ہے. فرمایا اللہ دی ذات انہاں نو ہی فتح دے نال ہم کنار کر دے گے. میرے پیغمبر دا وجود اس قدر برکتاں والا، آپ دی موجودگی اس قدر برکتاں والی، تے جدو اسی نماز پڑھنے ہیں تے کی آنے ہیں؟ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید. اگے کیے اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید. ترجمہ کیے اللہم بارک علی محمد، اللہ برکت دے، اللہ برکت دے علی محمد، محمد صلی اللہ علیہ وسلم نو، وعلی آل محمد تے آل محمد صلی اللہ علیہ وسلم نو، کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم، اللہ جویں تو ابراہیم علیہ السلام نو برکتاں عطا کیتیاں نے اس طرح محمد صلی اللہ علیہ وسلم نو ہی برکتاں عطا کر دے. اے اسی دعا کرنے اور اللہ دی ذات نے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا وجود اطہر برکت والا بنا دیتا ہے، آپ دی موجودگی بھی برکت والی بنا دیتی ہے. اللہ فرماتے نے مکے والیاں دے حالات اس طرح دے نے کہ انہاں دے کم چنگے نہیں، انہاں دے اعمال چنگے نہیں، انہاں دے کرتوت چنگے نہیں. انہاں دے اعمال کی نے، انہاں دے عمل کی نے کہ اے لوگاں نو مسجد حرام دے اندر داخل ہون تو منع کر دینے، مسلماناں نو عبادت کرن تو روک دینے، مسلماناں نو عبادت کرن تو پریشان کر دینے. ایک وقت سی نا کہ نبی علیہ الصلوۃ والسلام بیت اللہ دے اندر سجدہ کر رہے سن، انہاں نے اونٹ دی علائش جڑی ہے آپ دی کمر تے لے آ کے رکھ دیتی. فرمایا مسجد حرام تو روکن والے تے مسلماناں نو پریشان کرن والے، سیٹیاں مارن والے، تالیاں وجان والے، میرا دل تے کردہ انہاں تے عذاب نازل کر کے انہاں نو ہلاک کر دیا. بلکہ ایک دفعہ انہاں مشرکاں نے خود رب کولو عذاب منگیا. کیویں؟ آندے نے اللہم ان کان ھذا هو الحق من عندک فامطر علینا حجارة من السماء او ائتنا بعذاب علیم. اللہ اگر اے نبی سچا تے ساڈے تے پتھراں دی بارش نازل کر دے. اللہ جے تیرا اے نبی سچا تے پتھر برسا برسا کے سانو ہلاک کر دے، تباہ کر دے، برباد کر دے، اسی مردے مر جاواں گے پر تیرے نبی نو نہیں ہو مننا. اپنے منہ مطالبہ پہ کر دینے. اللہ فرماندے نے تہاڈیاں حرکتاں تے اس لائق ہی نے، تسی ہے تے ایسے قابل ہو کہ
کہ تانوں پتھر مار مار کے ہلاک کر دیتا جائے، پر میں رب ہلاک کیوں نہیں کردا؟ وَمَا كَانَ اللَّهُ لِيُعَذِّبَهُمْ وَأَنْتَ فِيهِمْ، میں تانوں ہلاک اس واسطے نہیں کردا کہ تواڈے اندر میرا محبوب پیغمبر موجود ہے، تواڈے اندر میرے نبی موجود نے۔ اگر میرے نبی موجود نہ ہوندے تے پھر میں تواڈا مطالبہ پورا کر دیندا، تانوں پتھر مار مار کے ہلاک کر دیندا۔ پتہ ہے لگا پیغمبر دا وجود بھی برکتاں والا ہے تے پیغمبر دی موجودگی بھی برکتاں والی ہے۔ نہیں سمجھ آئی؟ آپ فرماتے نے قرب قیامت بڑے بڑے فتنے ہون گے، اللہ انہاں فتنیاں تو سانوں محفوظ فرمائے۔ فرمایا بڑے بڑے فتنے ہون گے، اور انہاں دے وچوں سب تو بڑا فتنہ دجال دا فتنہ ہوئے گا۔ دجال پوری دنیا تے چکر لگائے گا، پوری دنیا تے چکر لگائے گا تے لوگاں نو گمراہ کرے گا۔ وہ قسمت والے ہون گے جڑے ایدی گمراہی تو بچ جان گے۔ فرمایا پوری دنیا تے چکر لگائے گا، لیکن دو شہر ایسے نے جتھے دجال جا سکے گا، اوتھے دجال نہیں جا سکے گا۔ اللہ نے فرشتیاں دا پیرا لگا دیتا ہے، جدوں دجال اونا شہراں دا رخ کرے گا فرشتے مار مار کے انہوں دوڑا دیں گے، نسا دیں گے۔ کیوں؟ فرمایا ایک شہر مکہ ہے، اوتھے بیت اللہ ہے، تے دوسرا شہر مدینہ ہے، اوتھے محمد الرسول اللہ نے، اوتھے محمد الرسول اللہ ہے صلی اللہ علیہ وسلم، اوتھے قبر دے اندر موجود نے، اپنے روضہ پاک دے اندر موجود نے۔ اور اہل حدیث دا ایمان ہے وے کہ آپ دا وجود بھی برکتاں والا ہے۔ جس وقت آپ نو دفن کیتا گیا آپ دا جسم مبارک اونج دا اونجی ترو تازہ ہے۔ کیوں جی؟ پیغمبر دا وجود قبر دے اندر ترو تازہ ہے کہ نہیں؟ اللہ اکبر۔ تو میرے پیغمبر دا وجود بھی برکتاں والا، آپ دی موجودگی بھی برکتاں والی۔ جس شہر دے اندر آپ موجود نے، آپ دا جسد خاکی موجود ہے، اوتھے دجال بھی جا سکدا۔ اللہ اکبر۔ پیغمبر دی ذات برکتاں والی، پیغمبر دی بات برکتاں والی، پیغمبر دا لعاب برکتاں والا، پیغمبر دے ہاتھ برکتاں والے، پیغمبر دا انگ انگ تے لوں لوں برکتاں والا، پیغمبر دے وال برکتاں والے۔ والاں دا تذکرہ سن لو، میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دیاں زلفاں دا تذکرہ سن لو۔ اس قدر برکتاں والیاں، اس قدر برکتاں والیاں کہ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے ساری زندگی دے اندر کنے حج کیتے؟ ایک کوئی حج کیتا، حجۃ الوداع۔ حجۃ الوداع دا موقع صحابی آندے نے کہ نبی علیہ الصلوۃ والسلام نے جمرات نو کنکر مارے۔ جمرات جان دے ہو؟ وہ پتہ جی جمرات دا، اور جنہاں نو تسی اپنی بولی چ شیطان آندے ہو، حدیث وچ انہاں نو جمرات کیا گیا، او ستون، او تھم جنہاں نو کنکر مارن دا حکم ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام نے جمرات نو کنکر مارے، اس تو بعد آپ نے قربانی کی تھی۔ تے قربانی کرن تو بعد کی کریدا؟ سر منڈائی دا۔ تے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام ایک حجام دی دکان تے چلے جاندے نے، نائی دی دکان تے، حجام دی دکان تے چلے جاندے نے۔ حجام نے آپ دا سر مونڈنا شروع کیتا، آپ دے وال اتارنے شروع کیتے نے۔ حدیث پاک دے اندر موجود ہے اس حجام نے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی سجی سیڈ تو وال اتار لے۔ کیڑی سیڈ تو؟ ایک عورت یاد آئی جے کہ نبی علیہ الصلوۃ والسلام دے بارے اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے کہ آپ ہر کم سجے پاسیوں شروع کر دیں، ہر کم سجے پاسیوں شروع کر دے۔ اس حدیث کے اندر موجود ہے فی طہورہ و تنعلہ و ترجلہ، آپ جتی پہن دے تے پہلا سجا پیر پہن دے، آپ کنگھی کر دے تے پہلا سجے پاسے چیر کٹ دے۔ تے اس حجام دی دکان تے بھی گیا
تے نبی علیہ الصلوۃ والسلام دا نائی وہ بھی کوئی معمولی شاید نہیں نا. اللہ اکبر. ہوں تے ساڈے نائی جڑے نے وہ بھی دن رات رج رج کے دین دی مخالفت کرتے ہیں. اللہ ہدایت عطا فرمائے. ایک ایسا نائی ایک ایسا حجام ہے جڑا سنت دا پابند ہے، جن نے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے وال اتارنے شروع کیتے نے تے سجی سائڈ تو اتارنے شروع کیتے نے. تساں اکثر ویکھیا ہوئے گا نائیاں نوں ٹینڈ کردیاں ایتھوں وشکاروں جا شروع کر دیں. کیوں جی انجی کرتے ہیں کہ نہیں؟ اللہ اکبر. بہرحال سجی سائڈ تو وال اتارے. آپ نے وال اتار کے نا اس نائی دے حوالے کر دیتے، اس نائی دے حوالے کر دیتے. پھر آپ فرماندے نے ابو طلحہ نو بلاؤ. حضرت ابو طلحہ رضی اللہ تعالیٰ عنہ نو بلایا گیا. معلوم ہی ہویا منو انج معلوم ہو رہا کہ جویں ابو طلحہ نے نا پہلا ہی آرڈر بک کروایا سی. کیوں جی آپ نے ایویں تے نہیں نا بلا لیا. معلوم ہی ہوندا کہ انہوں نے پہلا ہی آرڈر بک کروایا سی. محبوب جدو تسی اپنے وال اترواؤ گے نا تھوڑے کو مینوں ہی دے دیا جی. اللہ اکبر. آپ فرماندے بلاؤ ذرا ابو طلحہ نو. ابو طلحہ نو بلایا گیا. آپ نے کچھ وال حضرت ابو طلحہ رضی اللہ تعالیٰ عنہ دے حوالے کر دیتے. کچھ نائی نے للا تے کچھ حضرت ابو طلحہ نے للا. پھر اس حجام نے بائیں سائڈ تے وال اتارنے شروع کیتے، کھبی سائڈ تو وال لانے شروع کیتے، بائیں سائڈ تو وال اتارنے شروع کر دیتے. آپ نے سارا حلق کروا لیا، سارے سر دے وال اتار لینے. ہاں ایتھے ایک اور حدیث بھی سن لو. پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے منع فرمایا کہ سر دا بعض حصہ مونڈ لیا جائے تے بعض حصہ چھڑ دیتا جائے. کئی لٹا نہیں رکھ دے، سارا سر جناب مون دیتا، وشکار ایڈی لمبی لٹ چھڑ دیتی. نبی علیہ السلام نے منع فرمایا. تے کئی پیالہ جامد کرواندے نے، پتہ جی نا پیالہ جامد ادھا سر مون دیتا اتوں چھڑ دیتے. اتوں نبی علیہ السلام نے منع فرمایا. ساڈے فیشن ہی ہیں جدے بن گئے نے جڑے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دیا سنتاں اور آپ دے فرامین دے ڈائریکٹ سدھے سدھے مخالف نے. اسے واسطے ساڈے اعمال دے اندر ساڈی زندگی دے اندر برکت نہیں رہ گئی. برکت ہوئے کیویں؟ اگر نبی دی سنت تے عمل کیتا جائے. اللہ اکبر. آپ نے سارا سر منڈا لیا. اچھا سجی سائڈ دے وال نائی کول ٹر گیا تے ہور کدے کول گئے؟ ہنے ہی بھول گئے ہو حضرت ابو طلحہ رضی اللہ تعالیٰ عنہ. تے جڑے کھبی سائڈ تو وال اترے آپ فرماندے نے انہاں لوگاں دے اندر تقسیم کر دیو. او بھی صحابہ دے اندر تقسیم کر دیتے گئے. واہ کڈے خوش نصیب نے پیغمبر دے صحابہ جنہاں نو محبوب پیغمبر دے وال سنبھالنے نصیب ہوئے، آپ دا اے تبرک مبارک نصیب ہویا. ہر صحابہ دے اندر باقی وال بھی تقسیم کر دیتے گئے. صحابہ کر دے کی سن انہاں والاں دا؟ پتہ جے کی کر دے سن؟ حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہ نے بھی آپ دے وال محفوظ کر کے اپنے کول رکھے سن. اپنے گھر پیغمبر دے وال محفوظ کر کے رکھے. تے جدوں کوئی بندہ بیمار ہوندا سی نا محلے چ تے آندا سی ام سلمہ دے گھر لگا جا. تے کی کری؟ پانی دا پیالہ ایک نال لے جائے. جویں اسی نہیں آندے 7 بوتلاں چ نا 7 ٹوٹیاں تو 7 بوراں دا پانی بھر کے نا او فلانے مولوی صاحب کو لے جائے. کوئی بیمار ہوندا تے فرماندے جا ابو ام سلمہ دے کر لگا جا تے نال پانی دا پیالہ بھی لے جائیں. اے بیمار پانی دا پیالہ لے جاندا. حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہ پیغمبر دے وال اس پانی دے اندر ڈوب کے باہر کڈ لیندیاں تے اے پانی بیمار بندے نو پلایا جاندا. اللہ شفا عطا کر دیندے. ہون سمجھ آئی جے او نائی نو وال کیوں دیتے؟ اس واسطے کہ پہلا نائی پورے محلے دے کرتا درتا ہوندے سن.
پرانے بابے جانتے ہیں، حتیٰ کہ رشتے بھی نائی کریا کرتے سن، اس واسطے نائی نو بھی وال دے دیتے، چل جدو کوئی بیمار ہوئے گا میرے والاں تو برکت حاصل کر لے گا۔ اللہ اکبر، میرے پیغمبر دا وجود اینیاں برکتاں والا، اینیاں برکتاں والا کہ جدو کوئی بیمار ہوندا کسے ہسپتال جان دی ضرورت نہیں، کسے ڈاکٹر کو دوائی لے آن دی ضرورت نہیں، بس محبوب پیغمبر دے وال پانی چ بھیوں کے پی لو، اللہ شفا عطا کر دیں گے۔ حدیث پاک دے اندر موجود ہے بیماراں نوں اے والاں والا پانی پلایا جاندا، تے اگر کسے نوں نظر لگ جاندی، کسے تے شیطانی اثرات، نظر لگنا کی نے؟ شیطانی اثرات ہی نے نا، پریشان کیوں ہو گئے ہو؟ نظر لگنا کی نے؟ شیطانی اثرات ہی نے نا۔ تے اج ویکھو ساڈے معاشرے دے اندر کنے لوگ نے جڑے پریشان نے تے بعد چاہتے نے دوائیاں تے بڑیاں کھاندیاں نے، پر مولوی جی لگدا کوئی شیطانی اثر دور نہیں ہوندا۔ اللہ اکبر، جے کسے نوں انج دا شیطانی اثر ہو جاندا، نظر لگ جاندی، تے اونوں وی آندے تو وی ام سلمہ دے گھر ہی لگا جا، تو ہی ام سلمہ دے گھر ہی چلا جا، پانی دا پیالہ نال لے جائیں۔ حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہ اس پانی دے اندر وال ڈوب کے باہر کڈ لیندیاں، اے نظر والے مریض نو پانی پلایا جاندا، اللہ شفاواں عطا کر دیندے۔ میرے پیغمبر دیاں زلفاں برکت والیاں نے، میرے پیغمبر دی وال صحابہ کرام سنبھال کے رکھیا کر دے، انگ انگ برکتاں والا، لوں لوں برکتاں والا ہے۔ ام سلمہ دے کر بھی میرے پیغمبر دے وال موجود نے، اور حضرت ابو طلحہ رضی اللہ تعالی عنہ دے کر بھی میرے پیغمبر دے وال موجود نے۔ حضرت ابو طلحہ دی بیوی دا نام ماشاءاللہ ام سلیم رضی اللہ تعالی عنہ۔ ام سلیم رشتے دے اندر آپ دی خالہ بھی لگ دیا نے۔ آپ ایک دن اپنی خالہ دے گھر گئے نے، تے خالہ دے گھر جا کے سو گیا، معلوم ہی ہویا آپ رشتے داراں کر آیا جایا کر دے سن۔ وہ سیانے دا خان نہیں کہ ساک ملدیاں گلدیاں نے، تے جے بندہ نہ بلائے تے پرا پھر پرا رہندے، بھیناں بھیناں رہندیاں، او پھر دوریاں پی جاندیاں نے۔ ساک ملدیاں گلدیاں دے، جڑا کسے رشتہ دار نوں ملدا گلدا رہندا او دی رشتہ داری برقرار رہندی ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام اپنی خالہ دے گھر جا کے آرام فرما رہے ہیں، اچانک اکھ کھلی تے ویکھیا ام سلیم ایک شیشی دے اندر پسینہ جمع کر رہی ہے۔ اللہ اکبر، واہ کڈا خوش قسمت کرانا ہے ام سلیم تیرے شوہر دے کول پیغمبر دے وال موجود نے، تے تیرے کول نبی دا پسینہ موجود ہے، شیشی دے اندر پسینہ محفوظ کر رہی ہے۔ تے آپ فرماندے نے ام سلیم اے کی کرنی ہے بھائی؟ فرمایا محبوب تہاڈا پسینہ محفوظ بھی کرنی ہے۔ تے آپ فرماندے نے ام سلیم ادا کریں گے کی؟ خالہ جان تسی ادا کی کرو گیاں؟ تے ام سلیم فرماندیاں نے جڑا میرے کول عطر ہے، جڑی میرے کول خوشبو ہے، او دی خوشبو تھوڑی ہے، او دے اندر تہاڈا پسینہ ملا دیاں گی، اللہ او دی خوشبو نو اور تیز کر دیں گے۔ وہ آپ دے پسینے دی خوشبو دا تے دنیا تے کوئی مقابلہ عطر بھی نہیں کر سکتا۔ وہ بڑے تو بڑا لیڈر ہوئے، بڑے تو بڑا نیک ہوئے، بڑے تو بڑا متقی ہوئے، حتیٰ کہ ولی اللہ کیوں نہ ہوئے، اللہ دے ولی دے پسینے چو بھی خوشبو نہیں آئے گی۔ اگر خوشبو آئے گی تو میرے پیغمبر دے پسینے چو آئے گی۔ میرے پیغمبر دے پسینے دی خوشبو دا مقابلہ تے کوئی دنیا دا عطر بھی نہیں کر سکتا۔ فرما دیا نے محبوب اسی خوشبو دے اندر تہاڈا پسینہ ملا دیاں گے، تے او دی خوشبو دے اندر اضافہ ہو جائے گا، تے اس پسینے دے نال اسی بچیاں واسطے برکت بھی حاصل کرنی وا، بچیاں واسطے برکت بھی حاصل کرنی۔ وہ برکت کس طرح؟ وہ دے کئی طریقے ہو سکتے ہیں۔ اس پسینے نو تیل چ ملا کے بچیاں دے سر تے تیل لگا دیتا، جڑی بچیاں نو نظر لگی ہوندی ہے وہ نظر دے اثرات
ختم. دیگر معاملات جو بھی پریشانی ہے مصیبت دھوکے اس پسینے دی برکت دے نال اللہ دور کر دیندے نے. کیسیاں برکتاں والا پسینہ ہے اور کیسے برکتاں والے وال لے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے, اور کیسا خوش قسمت گھرانہ ہے کہ شوہر دے کول محبوب پیغمبر دے وال موجود نے اور بیوی دے کول محبوب پیغمبر دا پسینہ موجود ہے. آپ دا پسینہ بھی برکتاں والا, آپ دا مدینہ بھی برکتاں والا, آپ دا سینہ بھی برکتاں والا, آپ دی ذات بھی برکتاں والی, آپ دی بات بھی برکتاں والی, تے میرے پیغمبر دا لعاب بھی برکتاں والا. میرے پیغمبر دا لعاب بھی برکتاں والا. خیبر دا موقع, پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا میں صبح جھنڈا ایسے شخص دے ہاتھ دے اندر پکڑاواں گا کہ جڑا اللہ تے او دے رسول نال محبت کردا تے اللہ تے او دے رسول او دے نال محبت کردے نے. اللہ اکبر. صبح ہوئی سارے منتظر نے, کون ایسا خوش نصیب جہدے نال اللہ تے او دے رسول محبت کردے نے تے پیار کردے نے. تے آپ فرماندے نے اینا علیون, دسو علی کتھے نے رضی اللہ تعالی عنہ. فرمایا اونا دیاں اکھاں خراب نے. فرمایا بلایا جائے, اونا نو بلایا گیا. محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دے سامنے حاضر ہو جاندے نے. آپ نے حضرت علی رضی اللہ تعالی عنہ دیاں اکھاں تے اپنا لعاب لگایا, اللہ نے شفاواں عطا کر دتیاں نے. میرے پیغمبر دا لعاب بھی برکتاں والا اور آپ دے پسینے دی قدر اے صحابہ کرن والے. میرے پیغمبر دے لعاب دی قدر صحابہ کرن والے. میرے پیغمبر وضو کر دینے تے اے وضو دے قطرے زمین تے نہیں ڈگن دیندے. حدیبیہ دا موقع, حدیبیہ دا موقع, پیارے پیغمبر علیہ السلام اپنے صحابہ تے اپنے جان نثارہ دے اندر موجود نے تے مکے والیاں نے ایک اپنا سفیر بھیجے آئے. اے سفیر کادے واسطے آیا, اے خبراں لین واسطے آیا کہ اینا دا پروگرام کیے, اینا دا ارادہ کیے, اور واسقفی اے دا نام ہے. اے آ کے سارے حالات دا جائزہ لیندا ہے تے جا کے مکے والیاں نو اطلاعاں دے دیندا ہے. مکے والیاں نے پوچھیا سنا بھائی محمد صلی اللہ علیہ وسلم دے دربار اندر گیا سے تے کی ویکھ کے آیا. آندا بڑے بڑے بادشاہاں دے درباراں دے اندر گیا واں لیکن ایسا منظر کدی تکیا ہی نہیں, ایسا منظر کدی میریاں اکھاں نے ویکھیا ہی نہیں کہ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام گفتگو کر دینے تے صحابہ خاموشی دے نال سن دینے. اپنی گلاں دے اندر کوئی بھی مشغول نہیں تے مصروف نہیں, پوری توجہ دے نال آپ دی گفتگو سن دینے. اگر آپ وضو کر دینے تے صحابہ وضو دے قطرے پانی دے, وضو دے پانی دے قطرے زمین تے نہیں ڈگن دیندے. اگر میرے پاک پیغمبر علیہ السلام اپنا لعاب سٹ دینے تے صحابہ اس لعاب نو ہی زمین تے نہیں ڈگن دیندے. تے مولا نے بڑی پیاری ترجمانی کی تھی, فرماندے نے کہے اروا سقفی قریشاں نو جا کے میں شاہاں دے شاہی دربار نو ڈٹھا گرے تھک دی ایک چھٹ نہ زمین اتے میں ایسا کدی بھی پیارا نہ ڈٹھا. وضو قطرے گر دے او پج پج کے پکڑن محبت نل مل دے رخساراں نو ڈٹھا. میرے پیغمبر دا لعاب برکتاں والا, میرے پیغمبر دے وال برکتاں والے, میرے پیغمبر دا پسینہ برکتاں والا, اور میرے پیغمبر دا ہاتھ بھی برکتاں والا. حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میری ہولی جی عمر ہے تو میں بکریاں چرایا کردا سا. ایک دن نا اللہ دے نبی تشریف لے آئے تے آپ دے نال حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ بھی نے آ کے آندے نے بھائی دودھ پلا, سانو بھوک لگی ہے, پیاس لگی ہے. تے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے منو مالک والوں اجازت نہیں لہٰذا میں تانوں دودھ نہیں پلا سکتا. فرماندے نے پاویں ایمان
قبول نہیں سی کیتا، مسلمان نہیں سا، لیکن پھر بھی ساڈی امانت داری دی ایک کیفیت سی۔ اج تے اللہ دی پناہ ہے نا، جدا کھاندے نے، جس کارخانے چو کماندے نے، اوتھے ہی چوریاں کردے نے۔ آندے نے مالک والوں اجازت نہیں، میں تو انہوں دودھ نہیں پلا سکتا۔ آپ فرماندے نے اچھا انج کر، دودھ والیاں بکریاں ایک پاسے کر دے تے کوئی پٹھ لے کے آ، پٹھ سمجھ دیو نا، کوئی پٹھ لے کے آ جیڑی بکری اس قابل ہی نہیں کہ وہ دودھ دے سکے۔ اللہ اکبر، جوانی دی عمر نو اجے پہنچ رہی ہے، کوئی پٹھ لے کے آ۔ حضرت عبداللہ بن مسعود فرماتے ہیں میں پٹھ لیا کے آپ دے اگے کھلار دیتی، جدو آپ دے اگے کھلاری تے میرے پیغمبر نے او دی کانڈ تے انجا ہاتھ پھیریا تے بکری دا حوانہ دودھ دے نال پر جاندا ہے۔ آپ دا ہاتھ بھی برکتاں والا، آپ نے بکری دی کانڈ تے ہاتھ پھیریا، حوانہ دودھ دے نال پر جاندا ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے بھی دودھ پیتا ہے، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے بھی دودھ پیتا ہے۔ دودھ پی کے فارغ ہو جاندے نے تے آپ فرماندے نے بکری دودھ اپنا واپس لے جا، بکری دودھ اپنا واپس لے جا۔ حضرت عبداللہ بن مسعود فرماندے نے بکری دوبارہ پھر اسے پٹھ دی شکل دینا، اسے کیفیت دے اندر ہی ہو جاندی ہے، بکری اپنا دودھ واپس لے جاندی ہے۔ میں بڑا حیران ہویا تے میں آکھیا محبوب اے کلمے مینوں ہی سکھا دیو، جڑے کلمے تسی پڑھ دیو نا، دودھ پین لگیا بسم اللہ پڑھی، اللہ دا نام لیا تے بعد وچ پھر دعا پڑھی، جڑے کلمے تسی پڑھ دیو نا اے مینوں بھی سکھا دیو۔ تے آپ فرماندے نے پڑھ پھر اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمدا عبدہ و رسولہ۔ میرے پیغمبر دا انگ انگ برکتاں والا، لو لو برکتاں والا، اللہ دے حضور دعائے اللہ سانو نبی دی ساتھ اور نبی دی بات کولوں برکتاں حاصل کرن دی توفیق نصیب فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی